رسولہ النبی الکریم الامین۔ تمام مسلمان بھائی توجہ فرمائے، تمام نو اس ریلی دے نال آگاہ کیتا جاندہ ہے کہ اللہ رسول دے نام اخبارات اشتہارات دے اتے جڑے گلیاں بداراں دے اندر رول دے نے انہاں دا ادب کرنا مسلماناں دے اتے فرض ہے۔ تمام مسلمان بھائیاں نو اس ریلی نکالن دا مقصد نہ رستہ ڈکڑا ہے نہ مسلماناں نو تنگ کرنا، بلکہ مسلمان بھائی تمام نو اے دسنا مقصد ہے تاکہ مسلماناں نو اس گل دا پتہ چل جاوے کہ اللہ رسول دے نا جڑے اخبارات اشتہارات دے اتے شادی کارڈاں دے اتے دکانداری والے کارڈاں دے اتے جڑے اللہ رسول دے نام لکھے ہوندے نے انہاں نو بے ادبی دے مقام تو بچانا مسلماناں واسطے فرض ہے۔ اے سبق سانو ساڈے مرشد گرامی حضور سیدی خواجہ محمد شفیع لاجپال دامت برکاتہم العالیہ سرکار نے سانو دسیا۔ آبدہ فیض ساڈے تک پہنچان والے میرے استاد مکرم حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی دامت برکاتہم العالیہ انہوں نے اس مقدس کام دا سانو سبق دیتا، اور تمام مسلمان بھائی اس طرف توجہ کرو کہ تمام مسلمان بھائیاں نو آگاہ کیتا جاندہ ہے اللہ رسول دے نا اخبارات دے اتے اشتہارات دے اتے اے سکول دے اندر پڑھائی جان والیاں کتاباں جنہاں دے اندر قرآنی آیات سورتاں مکمل لکھیاں نے لیکن کباڑ خانیاں دے اتے اے ردی دے طور تے ویچیاں جا رہیاں نے۔ مسلمان تمام بھائیاں نو اس کام دی طرف توجہ دینی چاہی دی تاکہ اللہ رسول دے پاک کلام اللہ رسول دے نا دا ادب تمام مسلمانہ دے دل دے اندر بیٹھ جاوے اور تمام مسلمان بھائیاں نو پتہ لگ جاوے کہ مقدس کاغذات مقدس نامہ دا ادب کرنا تمام مسلمانہ واسطے فرض ہے۔ ایک کتاب جڑی دوست بکھا رہے نے اے اروڑی دو تو کتاب ملی، اس دے اتے قرآن پاک دیاں بہت زیادیاں آیات مبارکہ لکھیاں نے سورتاں لکھیاں نے۔ اے ساڈا ہے دوست اروڑی تو اٹھا کے لے کے آئے نے اے مقدس کاغذات ویکھو تے صحیح اتے اللہ دا نام لکھیا پاک کلام لکھیا ہے۔ مسلمان بھائی او مقدس کلام جس کلام دا مسلمانہ دے اندر جدو ادب سی بد مذہب او بھی مسلمانہ دے اس پاک کلام دا ادب کر دے ہوندے سن۔ ایک اللہ دا بزرگ بیٹھے تے جناب والا اپنی ککھاں دی کلی دے اندر بیٹھے اللہ دے قرآن دی تلاوت پہ کردا ہے۔ جدو ویکھیا شام دا وقت ہویا تے ہندیری چڑھ دی پی ہنیر چڑھن لگیا، جدو ویکھیا اللہ دے فقیر نے کہ میری ککھاں دی کلی اس ہوا دے نال اڑ جائے گی اور اے میرا جناب والا بارش آئے گی تے میرا تمام جیڑا گھر بنایا ہے ان نازک ہے اے سارا ختم ہو جاوے گا تے اس دے اندر اللہ رسول دے پاک کلام دی بے ادبی ہوئے گی، اتے جناب والا گرد و غبار آئے گی۔ اس نے اپنی اس کلی دے اندر قرآن مجید اٹھایا جنہوں صبح شام تلاوت کردہ سی رب دا فقیر انہوں اٹھا کے تے نال گونڈ گھر سکھاں دا تے اندہ جا دروازہ کھڑکایا، جدو دروازہ کھڑکایا تے سکھ باہر نکلیا کہن لگیا بیلیا تو کدے ساڈے کول خوشی دے دہاڑ نہیں آیا نہ کدے غمی دے دہاڑ آیا ہے، اج جناب والا ساڈا دروازہ کیویں کھڑکایا ہے؟ اس فقیر اللہ دے نے کیا اے ویکھ رہے جے ہندیر پیا چڑھدا ہے جدو ان دی ہوا آوے گی گرد و غبار اڑے گا اس اللہ دے کلام دی بے ادبی ہوئے گی۔ میں تے بارش میں ہندیری میں ہوا اپنے جسم دے اتے تے برداشت کر لواں گا، لیکن میری غیرت ایمانی میری کلام مجید دے نال محبت ایک گوارا نہیں کر دی کہ اللہ رسول دے نام دی بے ادبی ہوئے اللہ دے پاک کلام دی بے ادبی ہوئے۔ ارے مسلمان بھائی جدو اس اللہ دے فقیر نے انہوں ہاتھ بن کے کیا کہ رات دی رات رب دا قرآن اپنے گھر دے اندر انہوں امانت دے طور تے رکھ لو، میں صبح ہوئے گی اپنا قرآن لے کے جاواں گا۔ جدو رات دے وقت اللہ دے فقیر نے سکھاں دے گھر دے اندر قرآن مجید فرقان حمید نو امانت دے طور تے دیتا ہے۔ ادھر ویکھو مسلمان بھائی توجہ کرو، جدو مسلمانہ دے اندر ادب و احترام سی اللہ رسول دے کلام دا تے غیر مسلم بد مذہب بھی اس کلام دا ادب و احترام کردے سن۔ ہے افسوس اج غیر دی تعلیم اور تعظیم دا نتیجہ ہی
اے پاک کلام رب دا قرآن اے بھائی جان دے ہاتھ وچ کتاب ہے، کیا یہ رب دا قرآن نہیں؟ کیا روڑیاں دے اوتے سٹیا جا رہا ہے؟ ہاں مسلمان بھائی، ایسی تعلیم جو اللہ رسول کے نام کو بے ادبی کا درس دے اور اس کے بارے میں کچھ نہ بتایا جائے، مسلمان تو اللہ کے نام اور اللہ کے قرآن پر اپنی جان تو دے سکتا ہے، کبھی اللہ رسول کے نام کی بے ادبی نہیں ہونے دے گا۔ ادھر ویکھو مسلمان بھائی، جدو اللہ دے پاک فقیر نے قرآن دیتا رات دے واسطے تے سکھ اپنے گھر دے اندر لے کے گیا، جدو گھر والی نے ویکھیا سکھڑی نے کہن لگی او ساڈا قرآن الباری او ساڈی کتاب الباری دے چو اتے شیشے دے اندر رکھی، غلاف دے اندر لپیٹی ہے، ان دے اتے رکھ دیو۔ جدو سکھ نے گل سنی نا، مسلمان توجہ کریا جے، جدو سکھ نے گل سنی تے کہن لگیا اے رب دا قرآن ہے، اینو مسلمان بغیر وضو تو ہاتھ نہیں لا دے، اے او قرآن ہے جن دے اتے امام حسین نے 72 وارے نے، جن دے اتے لکھاں شہید ہوئے نے، جن دی خاطر مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم نے 82 جنگاں لڑیاں نے۔ کملیے کی بھی میں نو کہن نہیں، اے رب دا قرآن ہے جی ساڈے گھر دے اندر آیا ہے، ہو سکتا ہے اے رب دا قرآن پھر ساڈے گھر دا مہمان نہ بنے، اج دی رات پھر اندا ادب انج کیتا جاوے، احترام انج کیتا جاوے، ادھی رات سر تے لے کے میں کھوواں گا، ادھی رات سر تے لے کے تو کھوویں گی، تے پھر اس طریقے دے نال رب دے قرآن دا ادب کران گے۔ ادھر ویکھ مسلمان بھائی، ادھی رات تک سکھ نے اپنے سر تے قرآن رکھیا، ادھی رات تک او سکھی نے اپنے سر تے قرآن رکھیا، سویر ہوئی بابا اللہ دا فقیر آیا، انہیں دروازہ کھڑکایا کہ میری امانت واپس کیتی جاوے۔ ادھر ویکھ مسلمان بھائی، میں گل مختصر کرتا جاواں کہ مسلمان بھائی جدو دروازہ کھڑکایا، دروازہ کھڑکا کے تے اپنی امانت واپس منگی، اور جناب والا سکھ کہن لگیا اللہ دے قرآن نو ہاتھ بن کے، اے اللہ دے قرآن کدے رب دی بارگاہ چ جا کے ساڈی شکایت نہ کری، مدینے دے تاجدار دی بارگاہ شکایت نہ کری، حالانکہ ساری رات سر تے چا کے ادب و احترام دے نال رکھیا ہے، پھر بھی رب دے قرآن نو ہاتھ بن تے معافیاں تے معذرتاں پہ کردے نے کہ رب دی بارگاہ شکایت نہ کری۔ رات گزری ہے، اللہ دا فقیر اپنا قرآن واپس لے کے آیا، رات گزری، رات دے اندر میرے مدینے دے تاجدار تشریف لے کے آئے، آپ نے فرمایا اٹھ سے کھڑا ہو جا۔ جدو سکھ کھڑا ہویا ہے کہن لگا لجپال ایڈی نورانی شکل والے کون ہو؟ حضور نے فرمایا میں اوہی محمد ہاں جن دے قرآن دا رات نو ادب کیتا ہی۔ حضور نے کلمہ پڑھایا اور مسلمان فرمایا اے درویش یہ غیر مذہب ادب و احترام کرن کہ مدینے دا تاجدار فضل فرما سکتا ہے۔ اور مسلمان بھائی اگر حضور نے امتی کلمہ پڑھایا ہون بے ادبی کرن توہین کرن تے میں اے ہوئی کہاں گا پھر لعنت بھی پے سکتی، جے ادب و احترام کرن گے تے مدینے دا تاجدار پھر بھی مہربانی فرما سکتا ہے۔ ہم عظمت قرآن کے، ہم عظمت قرآن کے